تو فیل ٹورے ٹورے سرکار دی بارگاہ دے کولوں گزرن لگ دے مٹھی مٹھی آواز آ رہی ہے قرآن دی آواز آ رہی ہے اور قرآن سن کے دل نرم ہو رہا ہے اپنی ایمانداری دے نال دسیا دے گجرانوالہ دے رہنے والے ہوں جامع مسجد چاندے مدینہ دے بچے بہنے والے ہوں میں قرآن پڑھا تو انہوں سرور آندہ ہے حافظ صاحب قرآن پڑھا تو انہوں سرور آندہ ہے حافظ صاحب قرآن پڑھا تو انہوں سرور آندہ ہے قاری صاحب شاہ جی قرآن پڑھا تو انہوں سرور آندہ ہے اپنی ایمانداری دے نال دسیا دے قرآن والا جدو خود قرآن پڑھے گا وہ تو کنہ کو سرور آوے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد المر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا صدق الله الذي وصدق رسوله النبي الكريم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي قال الله تبارك وتعالى في شان حبيبه محمرا وأمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بابا زبل پڑھ لیجئے صلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلا آلکہ وصحابکہ یا حبیب اللہ کوئی زبان خاموش نہ رہے بابا زبل پڑھ لیجئے صلاة والسلام الحرب العزتی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا تاجدار بطحا باعث تخلیق کائنات بزم صدر کائنات نبی اکرم شفیع معظم احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ذات پاک تو بعد عزیز القدر و سامین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اجدہ بڑا خوبصورت پروگرام سجایا گیا بسلسلہ محفل لیلۃ القدر جشن شان نزول قرآن دے حوالے دے نال اجدہ پروگرام سجایا گیا مبارکباد مستحق نے جنہاں نے اجدہ پروگرام سجایا اور آپ سب دوستاں نے محبت نال تشریف لے کے آئے اور اج دی اس جامع مسجد چاندے مدینہ دے اندر بیٹھ کے سرکار دا ذکر کرن دا اللہ نے سانو موقع میسر فرمایا
اور نعت خانہ نشر لسان نقیب ملت اسلامیہ علماء اکرام اور توڑی مسجد قاری صاحب اور اس مسجد انتظامیہ اہل محلہ وقت نہیں اتنا کہ میرا دل ہے کہ تھوڑے جو وقت دے اندر میں زیادہ گلہ سنا کے جاواں وقت اتنا جتنا ملے ہے انشاءاللہ اس وقت دے اندر گفتگو کرانگے تسی دوست جوک در جوک تشریف لے کے آئے سوڑ والے بھائی ہر طرح دیوار بڑی محبت کر دے نقش بندی سوڑ والے اللہ انہ دے بھی کاروبار دے اندر مال جان دے اندر برکتاں دے نزول فرمائے دعا ہے کہ صدقہ نہ راتاں دا جڑیاں راتاں حضور گارے سوڑتے گارے ہیرا دے اندر گزاریاں اللہ ساڑھا مل بیٹھنا پڑھنا پڑھانا اپنی بلند مقبول بارگاہ دے قبول منظور فرمائے اور آپ سب دے نورانی چہرے ویکھن دا میسر موقع ملے آپ جنہ دی وسادت نہ جنہ دی محبت نہ جنہ دے پیار دے نال عشق مدینہ عشق رسول فکر خلوص و محبت بڑا پیار کر دینے اور میرے بڑے درینہ دوست بھی یار بھی بھائی بھی محترم جناب حافظ محمد عمر فاروق سلطانی صاحب اور ماشاءاللہ آپ دی اس مسجد دے اندر انہوں نے ترابیاں بھی ماشاءاللہ پڑھائیاں نے بڑے خوش نصیب ہو کہ تساں سرکار دے اتے جڑا قرآن نازل ہویا وہ قرآن بھی سنیاں تے ترابیاں بھی پڑھیاں حضرات گرامی بلا تمید گفتگو دا آغاز کر دیں آماں آج اسی لعنت القدر دے حوالہ دنال محفل پاک سجا کے بیٹھے ہیں جشن نزول قرآن دے حوالہ دنال آج دی محفل پاک سجی اس حوالہ دنال آج دا پروگرام سجایا گیا قرآن پاک آج تو تقریباً 1400 سال پہلے نازل ہویا تے اسی آج اس جامع مسجد چاندے مدینہ دے اندر بیٹھ کے جشن نزول قرآن دی محفل پاک سجا کے بیٹھے ہوئے ہیں کہتے واسے آئے ہیں کہ آج شب قدر ہے آج لیلۃ القدر دی رات ہے اس رات قرآن نازل ہویا تے اسی اس قرآن دی سالگرہ منانا واسطے او دی خوشی منانا واسطے او دا جشن منانا واسطے اتھے بیٹھے ہیں آج لوکی ساڑھے ہوتے تراز کر دینے تو اسی سرکار تا ملاد منان دے ہو سرکار دے جشن دے محفل سجان دے ہو سرکار دے 1400 سال پہلے آئے تے محفلہ آج سجان دے ہو تے انہا لوگوں نے جواب ہے رب نے قرآن نازل کیتا تے 1400 سال پہلے قرآن نازل ہویا تے 1400 سال پہلے قرآن نازل ہوئے تے آج بھی ہر ایک مسلک دے علماء اپنی اپنی مسجد دے اندر جشن نزول قرآن دے حوالہ دنال محفل پاک سجان دے رہے پتہ چلے آ جے قرآن 1400 سال پہلے نازل ہوئے تے او دی اج محفل سجائی جا سکتی ہے او دا جشن قرآن دا اج منایا جا سکتا ہے تے اپنی ایمانداری دے نال دسیا جے 1400 سال پہلے قرآن نازل ہوئے تے جشن اج منایا جا سکتا ہے تے جے نبی 1400 سال پہلے آوے تے امتی اج سرکار دے ملادی محفل بھی سجا سکتے ہیں جے سرکار 1400 سال پہلے آئے تے قرآن بھی 1400 سال پہلے آیا تے آج جشن نزول قرآن دی محفل سج سکتی ہے تے جدے اتے قرآن نازل ہویا جدی وجہ تو قرآن ملے پھر وہ جشن دی محفل بھی سج سکتی ہے حضرات گرامی توجہ فرمایا جے اللہ نے فرمایا کہ لا ریب فی اے او کتاب ہے اندر کوئی شک نہیں کسے قسم دا شک نہیں جڑے لوگ مطالعہ کر دینے کتاباں پڑھ دینے کتاباں پڑھ کے ویکھی نا تے کتاباں دے آخری حصے دے اتے آخری پیج تے آخری گتے دے اتے ایک گل لکھی ہوندی ہے وہ گل کی ہوندی کہ اگر اس کتاب دے اندر کمی پیشی کوئی غلطی ہوئے تے تسی ساڑھے نہ رابطہ کر کے دس سکتے ہو اللہ نے پہلی 3 کتاباں نازل فرمائیاں توریت زبور تے انجیل جدو انہاں نازل کیتا تے انہاں دے اندر لوگاں نے رد و بدل کر دی تبدیلی کر دی جدو باری آئی نا قرآن دی تے اللہ نے فرمایا دوسری کتاباں دے اندر تبدیلی ہو گئی لیکن آج جڑا قرآن ہے نا میں اپنے یار دے اتے نازل کیتا ہے تے قیامت تک دا چیلنج ہے دے وچوں ایک لفظ بھی کوئی کمی پیشی نہیں کر سکتا ایک لفظ بھی کمی پیشی نہیں کر سکتا حضرات گرامی جڑی آیت مبارک پڑھن شرف حاصل کیتا اللہ نے فرمایا اگر تو انہوں کو شک ہے جڑا اسا یار دے اتے قرآن نازل فرمایا اے دے اندر تو انہوں کو شک ہے کوئی شک و شبہ ہے اے سرکار نو کافر لوگ آکھ دے کہ بعد اللہ سرکار نے کولوں قرآن بنایا ہے آخر دے کہ بعد اللہ سرکار نے ایک خود قرآن لکھے آئے تو لکھ کے آخر دے جی رب دا کلام ہے رب دی طرف آیا ہے جو کافران نے اعتراض کیتا نا تو نبی پاک پریشان ہو گئے اللہ نے دیکھا میرا یار پریشان ہے تو یار دے کولو یار پریشان تو نہیں نہ دیکھیا جاندہ ہے اللہ نے جدو دیکھا نا کہ میرا یار پریشان ہے اللہ نے یار تسلی دینے واسطے قرآن نازل کیتا انہوں میرا دل ہے میں بھی پڑھا قرآن جی تسی سبحان اللہ بولو تے ہاتھ چوکے بولو سبحان اللہ سجے کھبے بکھ جڑا ہاتھ نہیں چوکدا انہوں کراؤ سہارا تے اچھا جا ہاتھ چوکے بولو سبحان اللہ
میں دعا کرنا یا اللہ جڑا دو میں ہاتھ چوک کے سینے دا زور لا کے قرآن دا استقبال کر کے اونچی آواز نہ بولے یا اللہ ایسا سبب لگا دے کہ رمضان مبارک دے بچے مدینے چلا جاوے تو جڑا اس تو بھی اونچی آواز نہ بولے اپنی امی دے نال عمرہ کر کے آوے تو جڑا اس تو بھی اونچی آواز نہ بولے اپنے مرشد نال عمرہ کر کے آوے تو جڑا اس تو میوچی بات نہ بولے اج رات نو آنکھ لگے قرآن والے آقا دا دیدار نصیب ہو جاوے انہوں سنیں گا قرآن اللہ نے قیمت تسلی دیتی ہے اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ نے فرمایا وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُمْ إِن كُنتُمْ صَادِقِينَ اللہ نے فرمایا آقا فرما میرا یاد اعتراض کرنے والے ہو جڑے تسی آخ دے قرآن خود لکھے آئے اے قرآن خود بنائے آئے اللہ نے فرمایا کافروں اعتراض کرنے والے ہو میں تو انہوں نہیں کہندا کہ ایک پورا قرآن لے کے آؤ میں بھی نہیں کہندا کہ ایک پورا سپارہ لے کے آؤ اللہ نے فرمایا اے دے ورگی ایک صورت لے کے آؤ جے تسی کہندے ہو خود لکھے آئے جے تسی کہندے ہو خود بنایا ہے ایدے ورگی ایک صورت لے کے آؤ اللہ نے فرمایا جاؤ سارے یار کٹھے کر لو ابو جہل سارے شیر کٹھے کر لے سارے شعرانو کٹھا کر لیا بڑے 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 شاعرانو کٹھا کر لیا آخدہ ہے ایدے ورگی ایک صورت بنانی ہے میرے نبی نے صورت لکو سر لے کے کعبے دے اندر لٹکا دیتی ہے انہیں بڑے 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 شاعری آئے نے او دے ورگی لکھ دینا لکھیا نہیں جاندہ پھر لکھ دینا نہیں لکھیا جاندہ جدو سارے تھک جاندے نے اللہ نے فرمایا کملی والے فَإِن لَّمْ تَفْعَلُوا وَلَا تَفْعَلُوا فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ أُعِدَّتْ لِلْكَافِرِينَ اللہ فرمایا کملی والے انہاں بڑے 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 شاعر کٹھے کر لینے انہاں کملی والے بڑا زور لا لے آئے کملی والے مقدی مقادمہ ایک صورت بنانا چاندے نے کملی والے ایک آیت نہیں بنا سکتے کملی والے ایک آیت نہیں بنا سکتے بلکہ اللہ فرمایا کملی والے جنہ مرضی زور لا لین اے بنا نہیں سکتے بلکہ ہر کی قرآن ورگی آیت بھی نہیں بنا سکتے اللہ نے فرمایا جے تسی آخر دو خود لکھے آئے تو ایدے ورگی ایک صورت بنا کے بکھاؤ انہاں بڑے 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 شاعر ابو جہل نے کٹھے کیتے بڑے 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 شاعر آئے تو لکھنا شروع کر دیتا لکھیا نہیں جاندہ بڑا زور لگا لے ابو جہل آقا دا کہ میں تنہوں اتنے انعام دماں گا اتنے پیسے دماں گا اتنیاں اشرفیاں اتنے دینار دماں گا اسے صورت بڑھ گئی ایک صورت بناؤ اچھا اس مکہ دا پتہ کہ دستور ہندہ سی مکہ دے اندر عرب دے اندر بڑے بڑے مشہور تے بڑے بڑے عقل مند شاعر ہوندے سن رب نے شاعروں نے بڑی بڑی عقل دیتی اتھوں تک کہ شاعری دا میلہ لگدا ہوندا سی شاعری دا میلہ لگدا ہوندا سی انہیں بڑے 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 شاعر اکٹھے کیتے کہ پتہ چلے کہ ایدے ورگی ایک بنا لی بڑا زور لگایا نہیں بن دی ایک گل اتھے رو کے نالے گل سنا دے ماں سارے مکے والے نا اکٹھے ہو کے بیٹھ کے ابو جہل عتیبہ شیبہ اے سارے بڑے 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 نا کافر سارے اکٹھے ہو کے بیٹھ کے نا تے آپس اندر ہون مشورہ کر دیں میٹنگ کر دینا کہ سرکار ہون جڑا قرآن سنا دینا نا تے جڑا قرآن سن لینا نا سرکار دی زبان بچوں وہ سنے دا کلمہ پڑھ کے غلام بن جاتا ہے تے اسی انج کرنے ہیں نا اے دن بدن مسلمان بد جا رہے ہیں دن بدن مسلمان بد جا رہے ہیں تے ساڑھے جڑے کافر یار وہ سارے مسلمان ہو رہے ہیں اے غلام اسی خریدنے ہیں پیسے اسی لانے ہیں غلام اسی خرید کر لے آنے ہیں تو جدو ساڑھے کول آ جانے تے سرکار دی زبان بچوں قرآن سن لینے نے خریدیا اساں ہوندہ ہے تے سرکار دی غلامی دا وٹا گلے چپا لیندے نے
پیسے ساڑے غلام ساڑے تے کلمہ سنے دا پڑھی جاندے نے ایک کام خراب ہے پیسے ساڑے لگ دے نے اچھا ہن مشورہ کی ہو رہا ہے کہ جیڑا کلمہ پڑھدا ہے نا اس کو پکڑاں گے نا تے پکڑ کے لے کے آواں گے تے انہوں ہن ماذ اللہ سرکار دا دین چھڑاواں گے انہوں گل سناواں گے سرکار دے بارے ماذ اللہ عیب کڈاں گے نا تے او عیب سن کے نا تے دین چھڑ دے گا ہن مشورہ کی ہو رہا ہے کہ عیب کی سنانا ہے میٹنگ پہلے ہو رہی ہے نا جڑا عیب کرنا وہ عیب کی عیب ہے کافراں نے اکٹھے ہو کے بیٹھ کے میٹنگ شروع کر لی ہن کافر آکھدے نے کہ اسی انج کران گے عیب پہلا اے کڈاں گے ایک بول کے آکھدا اسی آکھاں گے ماذ اللہ سرکار جھوٹے نے اجے اتنی گل کیتی نا تے نال دا ایک بول کے آکھدا انہاں دی پارٹی دا انہاں دا بندہ انہاں دا یار انہاں دے گروہ دے وچ ایک بندہ بول کے آکھدا یار تو آکھیا کہ ماذ اللہ سرکار جھوٹے نے ویسے آپس ہی گل ہے سرکار ورگا پورے مکے وچ سچا کوئی نہیں ہو اس تو بھی کٹ بولا میرا گزارا پھر بھی ہو جاوے گا تے ہاتھ بھی مت چکیا جے کتے کوئی بندہ شہید نہ ہو جاوے تے اچھی بھی نہ بولا جے کتے آواز باہر نہ چلی جاوے کافر کہہ رہے ہیں میرے نبی ورگا پورے مکے وچ سچا ہی کوئی نہیں اچھا یار اے عیب نہیں نکلنا اچھا پھر ہور کی کرنا ہے اسی آکھاں گے ماذ اللہ سرکار جادوگر نے پھر نال دے دا بول کے آکھدا ہے انہاں دی پارٹی دا بندہ بول کے آکھدا ہے کہ تو آکھیا کہ سرکار ماذ اللہ جادوگر نے اور یار جادوگری دی اپنی گل سونا کو جو کردا بھی نہیں جڑا چہرہ ویکھ لے تے غلامی کر لیندا ہوندا ہے جڑا چہرہ ویکھ لے غلام ساڈا بلال چہرہ سنے دا ویکھیا تے اسی مار مار کے تھک گئے آکھیا بلال کلمہ چھڑ دے تیری جان کٹ دے وانگے تے اگے پتہ کی بول کے آکھدا ہے کٹ دیو میری جان کٹ دیو جے محمد دا کلمہ ہی نہ رہیا جے محمد دا دین نہ رہیا تے میں رب دی جان کی کرنی ہے جتنا مرضی مار لو میں محمد دا کلمہ نہیں چھڑنا اچھا اے بھی عیب نہیں کرنا اگلے گل ان جڑا سرکار قرآن سنا دینا اسی آکھا کہ ماذ اللہ اے سرکار نے کولوں شاعری بنائی ہوئی اس شعرہ دے اندر کولوں بنایا ہویا ہے ایک بولو کیا کہتا ہے یار مینوں نہیں پتا کہ شاعری ہے کہ رب دا قرآن ہے یا کلام ہے اتنا پتا جڑا سن لیندا ہے نا او دیاں نینداں اڈ جاندیاں نہیں جڑا سن لیندا ہے نا او دیاں نینداں اڈ جاندیاں نہیں اچھا اتنی گل ہوگی میں پہلے دسیا کہ پورے عرب دے اندر بڑے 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 شاعر سن ان اس عرب دے اندر ایک بڑا بڑا شاعر بہت بڑا شاعر جی میں کہہ لو کہ ساڈے ضلع گجرانوالا دے اندر کوئی پورے ضلع دے وچ وڈا عالم دین ہوے انج پورے عرب دے وچ وڈا تے چوٹی دا تے عقل مند شاعر رب نے عقل دتی تے بے شمار عقل دتی اور شاعر نے بیٹھیا کہ اگر ماڑا ہے تو بہتا ماڑا ہے اگر امیر ہے تو بہتا امیر ہے جس کی لاٹھی اس کی بینس سارے جدہ جو دل کرنے کری جاندے انہیں کہا کہ میں مکہ ہی چھاڑ دینا جڑے والے شاعر نے مکہ چھاڑ لیا مکہ چھاڑ کے باہر غار وچ چلا گیا جا کے غار دے اندر ڈیلے لا لئی ان غار دے اندر رہندا ہے آخدا میں لوکاں سامنے نہیں آنا اے لوگ بڑے ظالم نے ایک دوسرے ہوتے ظلم کر دے نہیں ان اس شاعر دے بڑے زیادہ شاگرد نہیں ان استادی شاگردی شروع ہو رہی شاعر ہوتے شاگرد کی کر دے نہیں شعر لکھ دے نے جا کے غار دے اندر گرا دے نے او پرسی گھولدا ہے او دے اندر جڑی غلطی ہوندی ہے او غلطی صحیح کر کے باہر گرا دیندا ہے اگلے دن وہ شاگرد آندے نہیں آ کے پرچی کھول کے ویکھ دے نہیں او شعر درست ہو جاندا ہے ہن سینکڑاں دے صاحب بنائے او شاگرد نے استادی شاگردی شروع ہو گئی ہے او لوکاں دی غلطیاں کڈی جا رہے ہیں ایک او دا شاگرد ہے رب نے قرآن نازل فرمایا سورۃ الکوثر نازل فرمائی او دے شاگرد نے سورۃ الکوثر لکھی تے لکھ کے اندر گرائی نال تھلے لکھیا ہے استادیا میں لکھیا اے دے وچ جڑی غلطی ہے میری غلطی درست فرما دے اونے جڑے ویلے ویکھیا او کھول کے ویکھدا اوتے کی لکھیا ہے ان اعطینا کل کوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر او شاعر کی ویکھدا ہے پرچی دے اوتے لکھیا ہے سورۃ الکوثر پوری لکھی ہے او دا شاگرد نال تھلے لکھیا ہے استاد جی میری غلطی کڈیا جے اون جڑے ویلے ویکھیا تے نال تھلے لکھ کے جواب پرچی باہر گرا دتی ہے اگلے دن شاگرد آیا آ کے پرچی کھول کے ویکھدا ہے او دے استاد جواب لکھیا لیس ھذا قول البشر آخدا میں بڑے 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 شعر
شیر ویکھے نے میں بڑے وڈے شیراں دا ترجمہ کیتا ہے لیکن جڑا تو کہنا آ شیر میں لکھیا ہے آکھدا ہے انج دی شے لکھی ہے اے کسے انسان دی نہیں لکھی ہو سکدی شکردن تھلے لکھا کہ استادی انہا آتینا کل کوثر فصلی لربی کا ونہر انہا شانیہ کا والابتر استاد جی آ شیر میں لکھیا تھے اے دے اندر جے کو غلطی ہے تک کڑو تو انہیں پتہ کہ تھلے جواب لکھیا لیسا ہاذا قول البشر کسی انسان دا لکھیا ہوئی نہیں سکتا اتنے اعلیٰ کمال دی آیت لکھی ہوئی ہے پتہ انہوں بھی نہیں اچھا کیسی گال ہے میں دسیا کہ پورے عرب دے اندر بڑے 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 شاعر سن ایک قرآن ایسا شاعر ہے حضرات کرامی ایسا رب دا کلام ہے انہوں شاعر کی کر دینے شیر لکھیا لکھ کے کعبے دے اندر لٹکا دینے جے کوئی اس تو چنگا شیر لکھ دا او دی پرچی پھاڑی اپنی لگا دیتی اگلے دن جڑا بیخ دا اس میں چنگا شیر لکھیا او دی پرچی اتاری اپنا شیر لگا دیتا سلسلہ چلدا رہا جدو میرے نبی تو سورۃ الکوثر نازل ہوئی تے اللہ نے فرمایا لے آؤ دے ورگی ایک آیت لے آؤ دے ورگی ایک آیت اللہ نے قرآن دا چیلنج فرمایا جیڑا شیر لامدا ہے اگلے دن شیر اتر جاندہ تا نواں لگ جاندہ میرے نبی نے سورۃ الکوثر لکھی اپنے ہتھانا سورۃ الکوثر لکھ کے میرے نبی نے جدو لگائی نا کعبے دے اندر تے راوی لکھ دا ہے دوجا شیر لگا ہوئے تے ایک دن حد 2 دن تو بعد اتر جاندہ تا نواں لگ جاندہ ہے جدو میرے نبی نے سورۃ الکوثر لگائی نا تے راوی لکھ دا 6 ماہ تک لگی رہی کسی نے اوزے ورگی چیز لکھی کوئی نہیں 6 ماہ تک لگی رہی او دے ورگی لکھی کوئی نہیں اور اوتھے مشورہ ہو رہا سی کہ اساں ورگ لانا ہے میں او گل تے آ رہا انہاں گل کیتی کہ نبی وچ عیب تے نہیں لبیا سانوں آج دا بندہ اٹھ کے سرکار دا کلمہ پڑھ کے آکے کہ نبی ویچے فلاں عیب ہے اپنی ایمانداری دے نال دسیا دے میں فرقہ واریت لاکھ تے کروڑوں والا انت بھیجنا ہوا اپنے نبی دی شان بیان کرنا ہوا پیا آج دا مسلمان اٹھ کے آکے کہ نبی ویچے فلاں عیب معاذ اللہ تے اپنی ایمانداری دے نال دسیا دے مسلمان عیب لبے تے کافر بھی لبے مسلمان عیب کڈے تے کافر جن نے ویکھے آئے او عیب کڈنا چاہتا نقل نبی ویچے انہوں لیب لبا ہی کوئی نہیں او کافر ہو کہ نبی بچے عیب نہیں لبیا ان گل تے ہو گئی ساڈے نا مجمع دے وچ ایک بندہ دا نام ہے عتبہ انہوں سرکار دے کول بھیجنے گل کرنے واسطے ان گل کی کرے گا جا کے سرکار دے نال گفتگو کرے گا نا تے اے انج دا عقل مند ایک دن دانشوار انج دی رب نے زبان دتی کہ جدوں گل کر دین اگلے دی بولتی بند کرا دیندا سرکار دے نال ہن گفتگو کرن جا سرکار دے نال گفتگو شروع ہن جا کے سرکار دے اگے آکھدا ہے میں تہاڈے نال گل کرن آیا سرکار فرمایا کرو گل آکھدا جی پہلی گل اے وے کہ اگر تسی کہندے ہو نا تے اسی تہاڈے ساریاں تو خوبصورت لڑکی دے نال شادی کر دینے اگر تسی کہندے تانوں دوسری آفر اے کرانے ہاں کہ تہاڈا علاج کہندے ہو تو معاذ اللہ اسی تہاڈا علاج کرا دینے ہیں یا اگر تانوں جن جون دا سایہ دا مسئلہ تے اسی او دور کرا دینے ہیں تیسری آفر ہے اگر تسی کہندے ہو تانوں مکے دا سردار بنا دینے ہیں اگلی آفت اے بے اگر تسی کہندے ہو کہ تم دولت چاہی دی ہے نا تسا اعلان نبوت کیتا ہے تے اسی سارے مال اکٹھا کر کے تم دولت دینے ہیں تے تسی کلمہ چھڑ دیو دین چھڑ دیو اے جڑے 313 بتاں دے آخر کو جھوٹے نے اے کہنا چھڑ دیو عتبہ جڑے ویلے میرے نبی دی بارگاہ دے وچ آ گیا ہے آکھے میرے نبی نے آفرا کراندا ہے اسی فلاں کم کرانگے فلاں کم کرانگے تسی کلمہ چھڑ دیو دین دا کم چھڑ دیو آدر وعدہ اسلام دا بند کر دیو اے قرآن پڑھنا بند کر دیو سرکار نے فرمایا جیڑا قرآن دیا گلا کرنا ہے میرے نبی نے قرآن پڑھیا میرے نبی پڑھ دینے حامین نبی نے
قرآن دی آیت پڑھی حامیم دی آیات پڑھیاں تے میرے نبی نے فرمایا تو کہنا آ قرآن چھڑ دے ماں آ قرآن چھڑ دے ماں میرے نبی نے انہی گل کی تھی فرمایا کچھ بھی ہو جاوے میں سرکار نے فرمایا دین دا پیغام دیونا نہیں چھڑاں گا انہیں انہی گل سنی اپنے مجمع میں چھی آگیا بندے بول کے آخد نے جدو گیا سی ایدھے چرے دا رنگ ہور سی انہیں آیا ہے ایدھے چرے دا رنگ یور ہے انہیں گل کرنی شروع کی تھی دس کی گل کر کے آیا ہے آخدہ یوں سرکار نے میں نے قرآن سنایا ہے میرے چرے دا رنگ بدل گیا ہے نال دا کونی مار گیا آخدہ ہے انہیں سرکار دا کلام سنیا ہے رب دا قرآن سنیا ہے لگتا رب دے قرآن دا اثر ایدہ یوتے بھی ہو گیا لگتا رب دے قرآن دا اثر ایدہ یوتے بھی ہو گیا حضرات گرامی توجہ فرمایا جی انہاں آؤ اگے گا میرے نبی نے اعلان نبوت کیتا تے سرکار دے اپنے مخالفت شروع کر لی اپنا ہی سرکار نے گلہ کر دینا ابو جہل نے ایک بڑا بڑا عالم بلایا بہت بڑا عامل دم کر دے حکیم ہے طبیب ہے انہوں بلایا تے کس مسئلے واسطے بلایا کہ او جڑے سامنے سرکار درخت نال ٹیک لگا کے بیٹھے رہنا اوہ میرا پتیجا انہوں دم کر تو طبیب ہے تو بڑا بڑا عالم ہے انہوں دم کر جے ٹھیک کر دے میں نے تینوں منہ منگیا انعام دمانگا ماد اللہ سرکار نو او دیوانہ مجنو کہندے سن ماد اللہ کہندے سن کہ سرکار نو سائے دا مسئلہ ہے جنہ دا مسئلہ ہے تاں سرکار رکھ دینے کہ اے بتاں نو چھڑ دے بو انہیں آکھا کہ او جڑا سامنے درخت نال ٹیک لگا کے بیٹھے نا جے تو انہوں ٹھیک کر دے تینوں منہ منگیا انعام دمانگا زماد بن صلبہ ہن ٹریا گیا بڑا بڑا اپنے آپ نو عالم سمجھیا ان سنے آجے جان لگا نا ابو جہل او عالم زماد تے نال ایک ہور بندہ کھڑے ہیں ان زماد ٹرتا جا رہے ہیں تے جدو جان لگا نا تے ابو جہل آخر دے انہوں ٹھیک کریں گا تے نمو منگیا انعام دماں گا تے نال دا کونی مار کے آخر دے ابو جہلا تو انہوں پیجن لگا تے جانا انہیں اپنی مرضی نال ہے تے آنا سونے دی مرضی دے نال ہے انہیں جانا اپنی مرضی نال ہے تے آنا سونے دی مرضی نال ہے تے اگلی گل بھی سن لے تو انہوں پیجنا میں ایدے دام داسر سونے تے کوئی نہیں ہو چلنا نہیں اے بڑا بڑا عامل ہے اے بڑا بڑا طبیب ہے ایدے دام چلے گا فرمایا پیج کے ویکھ لے پیج کے ویکھ لے ہن زماد بڑے آرام دے نال ٹردا جا رہے سرکار ہن ٹیک لگا کے درخت دے نال انج کر کے بیٹھے نے بڑے آرام دے نال تے رب دا ذکر پہ کر دینے اور رب دا ذکر پہ کر دینے زماد پڑیا ٹریا کھول گیا نا تے جا کے آخدا جی اے میں نا بڑا بڑا عامل ہاں تے میں بڑا دم کرنا تے میں لوکاں نوں ٹھیک کرنا ہوں تے مینوں نا تواڈے چاچے نے بھیجیا تے میں تانوں دم کرنا ہے تے کر لواں تے انج کر کے ہوندا میرے نبی بیٹھے ہوئے نے تے انج اللہ دا ذکر پہ کر دینے انج اکھاں کھولیاں تے ویکھ کے آکھیا جتھے بڑے بڑے آئے نا تم ہی کر کے ویکھ لے جڑا جڑا تھک گیا ہاتھ چوک کے بولو سبحان اللہ اچھا بھائی ہن میں کچھ نہیں کہتا ہن ہاتھ چوک کے بولو سبحان اللہ میرے نبی نے انج اکھاں کھول کے آکھیا جتھے بڑے بڑے وڈے عامل آ کے دم کر کے گئے نے انہاں دی دال نہیں گلی تو تو کر کے ویکھ لے تو ویکھ لینا کی کر لویں گا ہن زماد نے دم شروع کر لیا دم کرنا شروع کیتا پھوکا مار مار کے اپنیاں پھوکا بن گئی نبی تے کوئی اثر ہویا ہی کوئی میرے نبی تے دم کر کے جدوں تھک گیا نا تے میرے نبی تے جان لگا تے میرے نبی نے بازو پکڑ لیا میرے نبی نے فرمایا دم کر لیا جی سونیا دم کر لیا فرمایا ہن میں بھی نہ کراں فرمایا میں بھی نہ کراں زماد بول کے آخدا کملی والے آ جتھے میں اتنے دم کیتا تے اثر نہیں چلیا چل سونے تم ہی کر کے ویکھ لے میرے نبی نے دم کی شروع کیتا رب نے قرآن پڑھنا شروع کر دیتا رب دا قرآن پڑھ دینا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین میرے نبی نے
تے پہلا دم شروع کیتا ماشاءاللہ قبلہ قاری صاحب تشریف لے کے آگے نے ماشاءاللہ سید عرفان شاہ رضوی صاحب ماشاءاللہ آپ نے ویلکم کہنے ہیں تے گاج کا بولو ذرا قاری صاحب نے دسو کہنے تسی انہاں دے آن تو پہلا کیویں اچھی آواز نال سبحان اللہ کہہ رہے سن اچھا ہن جماعت نے پہلا دم کیتا میرے نبی نے سورۃ فاتحہ پڑھی رب دا قرآن پڑھیا دل موم ہو گیا اچھا کیسی گل ہے سرکار دا دم کر کے سرکار نو اپنا بنانا آیا سی اج دنیا دا دستور اے وے کہ اسی کسی عمل دے کول قاری صاحب میرے کول کسے بھی کو بندے کو دم کرانا آوے نا تے اللہ سونا شفا دے دے تے او بندہ ساڈا مرید ہو جاندا ہے ساڈا تابع ہو جاندا ہے ساڈا پیروکار ہو جاندا ہے جماعت بھی اس نظریے نال آیا سی کہ سرکار نو دم کرانگا تے اے میرے ہو جان گے لیکن ایتھے کی پتہ سی جیڑا سونے نو اپنا کرن جاوے سونے دا بن کے آندا ہوندا ہے دل موم ہو گیا سرکار نے تلاوت بند کی تھی ہاتھ بن لے کملی والے ایک باری پھر نہیں سنا دیں دے سرکار فرمایا ٹھیک ایک بات نہیں سونے ایک باری پھر نہیں سنا دیں دے میرے نبی نے پھر رب دا قرآن پڑھنا شروع کیتا ہے سرکار پڑھ دینا سورہ فاتحہ پڑھی الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین میرے نبی نے ہم دوسری باری قرآن پڑھے یہ تو دوسری باری پڑھے نا تو دل اور موم ہو گیا اگے آکھیا سونے آپ پڑھ دے ان ہاتھ بھی بننے تے قدمہ میں بھی بہ گئے کملی والے جڑا قرآن سنائے تنو ایدہ واسطہ یہ کہ باری پھر سنا دے میرے نبی نے پھر سنایا انہیں میرے نبی پھر رب دا قرآن پڑھ دینے نبی پاک نے سورۃ فاتحہ تلاوت کی تھی انہیں دل موم ہو گیا قدمہ میں ڈگ گیا عرض کی تھی کملی والے سونے جڑے آخر سن ماذ اللہ تسی مجنون ہو ماذ اللہ تسی دیوانے ہو سونے تیرا چہرہ بے کے پتہ چلے آئے تو سچا ہے او سارے پاگل نے کملی والے اپنا کلمہ پڑھا دیں میرے نبی نے کلمہ پڑھایا میرے نبی نے کلمہ پڑھایا جماعت میں رسول سرکار تا کلمہ پڑھ کے دیوانہ بن گیا انہوں ٹریا ٹریا واپس ہی آ رہے ہیں تو نالے کوئی گل کہندا او دی بولی رب دی بولی گفتار دیاں کیا باتانے او دی بولی رب دی بولی ہے گفتار دیاں کیا میں ایتھے آواں گا تساں ایویں ہاتھ چوکے نا جنہوں یقین ہے میرے نبی دی بولی دیاں کیا باتاں نے صرف او بندہ بولے جنہوں یقین ہے کہ میرے نبی دی بولی دیاں کیا باتاں نے آتا ایتھے ہوئے زور لا کے آخنا کیا باتاں کی آخنا ہے کی آخنا ہے یا اللہ جڑا اچھی بات نہ ہاتھ چوکے آکھے کیا باتاں ایتھے زور لا کے پڑھے تینوں قرآن دا واسطہ یا اللہ اج رات نو او دی لگے آکھ تے سرکار دا دیدار نصیب ہو جاوے تے سرکار دا چہرہ ویکھ کے آکھے سونیا تیریاں کیا سونیا تیریاں کیا ہاتھ چوکے آکھو سونیا تیریاں تے زماد بھی کہندا ہے گو دی بولی رب دی بولی گفتار دیاں کیا گفتار دیاں کیا بارالے تسی بھی ہاتھ چک لو پتہ نہیں کدے وسیلے دے نال ساڈی گل بن جاوے تے اسی تائیں آکھنے او دی بولی رب دی بولی گفتار دیاں کیا اے گفتار دیاں کیا اے کردار نبی دی چپ کی تھی تلوار دیاں کیا اے تلوار دیاں کیا
ہن اگے جماعت سرکار دے والے جا رہے سن تے انج سر چک کے جا رہے سن کلمہ پڑھیا غلامی اختیار کی نا تے ہن سر سٹ کے واپس آ رہے نے ابو جہل تے او بندہ ہجے اوتھے ہی کھڑے نے ابو جہل نال دے نوں کونی ماردا ہے اے لگدا دم ہو گیا ہے جن گل پہلے کیتی سی نا او پتہ کی بول کے آکھدا ہے تینوں میں اگے آکھیا سی نے جانا اپنی مرضی نال ہے تے آنا سونے دی مرضی دے نال ہے تے ویکھ لا جاندیاں سر چک کے گیا ہی تے اوندیاں سر سٹ کے آ رہے ہیں کول آیا نا ابو جہل آکھدا دس کتنا انعام چاہیے نے کام ہو گیا کہ نہیں ہویا ابو جہل بول کے آکھدا دس کام ہویا کہ نہیں ہویا او بول کے آکھدا کام ہو گیا ہے بلکہ ہن پکا ہو گیا ہن کام پکا ہو گیا ہے ابو جہل بول کے آکھدا دس کی کام ہویا پہلے تیرے چہرے دا رنگ ہور سی ہن کچھ ہور پیا لگدا ہن کچھ ہور رنگ پیا لگدا تے اونے ابو جہل پھٹ بول کے آکھیا ابو جہلا تو بھی جھوٹا تیری زبان بھی جھوٹی ہے تیرے یار بھی جھوٹے نے ابو جہلا کملی والا بھی سچائی او دا قرآن بھی سچائی او دا رب بھی سچا ابو جہل تو آخر سے مادلہ سرکار دے بارے اور تم ہی جھوٹا تیری بولی بھی جھوٹے تو سارے کردار والے تیرے یار دوست سارے سنگی جھوٹے اور میں تے بیٹھ کے آؤں کملی والا بھی سچائی او دا قرآن بھی سچائی او دا رب بھی سچا ہے اور تو تے آخنا کہ مادلہ سرکار جادو کر دینے تو آخنا کہ سرکار مادلہ جادو کر دینے بولی دے اندر اس بولی دا ترجمہ نہ کرا دے میاں صاحب کو لو تسی بول لے نہیں سبحان لینے دے میں بڑا مٹھا ترجمہ میاں صاحب دے کو لو کرانا سی اس تو بھی اچھا بولو میاں صاحب نے بولے کہ آکھا میاں صاحب نے قلم اٹھائی تا فرمان دینے ککھ سواد اے بھائی ککھ سواد اے نا مشری آدر تے سب کھنڈا بھی چکھ ڈٹھیاں اے نا ساریاں چیزاں نالوں اے گلاں نبی دیاں مٹھیاں ککھ سواد نا مشری اندر سب کھنڈا بھی چک ڈٹھیاں اور انہاں ساریاں چیزاں نالوں گلاں نبی دیاں مٹھیاں حضرات گرامی ہن جماعت رنگ چڑھ گیا جیڑا جماعت نو گل کردا جماعت الٹا جواب دیندا ہے ایک ہور نہ گل سنا دیواں ابو جہل دا ایک یار سی جدا نام سی طفیل بن عمرو دوسی انہاں اپنے قبیلے دا سردار سی اپنے قبیلے دا میرا وقت بھی ہو گیا میں اگے دو جگہ تقریر کرنی ہے تے آخری گل تے اس کے بعد پھر اجازت پھر انشاءاللہ جیڑا ویسے مینوں حافظ صاحب نے وقت دیتا ہے وہ وقت میرا پورا ہو گیا لیکن میں اپنے ذوق واسطے نہ آخری گل سنا دیواں انشاءاللہ ایتھے بھی وقت لگے گا جی انشاءاللہ گھر صاحب بھی نہ پیچھے تے بندے نے پھر بھی کدے مٹھے لگنا ہوندا ہے حضرات گرامی طفیل بن عمرو توسی انہاں اپنے قبیلے دا سردار سی تے ابو جہل دا یار سی یہ مکے دے اندر جدو آیا نا تے ابو جہل نو آکھدا مکے دے وچ بعد داخل ہونا اپنے کناں وچ روئی دے اپنے کناں وچ روئی دے کیوں روئی دینی او نا میرا ایک بھتیجا ہے تے او جدو قرآن پڑھدا ہے نا تے جیڑا قرآن سن لے نا او دا تے پھر او دا غلام بن جاندا ہے تے انج دا غلام بنتا ہے کہ اپنے بیوی بچے چھڑ دیندا ہے اپنا گھر بار چھڑ کے تے او دے قدماں وچ آ جاندا ہے جیڑا چودھری ہوے سردار ہوے بادشاہی ہوے نا بادشاہی بعدوں پھر مک جاندی ہے تے او دے بوہے دی غلامی شروع ہو جاندی ہے کناں وچ کوئی دے لے بھی ہن ٹردے جا رہے وقت گزردا گیا طفیل بن عمرو دوسی ہن اپنے قبیلے دا سردار آیا مکہ دے اندر وقت گزردا رہنا ایک دن عمر دوسی طفیل تھوڑے ٹھنے گلی دے اندر گئے تے کان وچ روئی رکھنی یاد نہیں رہی کان وچ نا روئی رکھنی یاد نہیں رہی ٹردے جا رہے ہن میرے نبی ادھر قرآن پڑھ دینے طفیل ٹرے ٹرے سرکار دی بارگاہ دے کولوں گزرن لگ دے مٹھی مٹھی آواز آ رہی ہے قرآن دی آواز آ رہی ہے او
او قرآن سن کے دل نرم ہو رہا ہے اپنی ایمانداری دے نال دسیا دے گجرانوالہ دے رہنے والے ہوں جامع مسجد چاندے مدینہ دے وچ بہنے والے ہوں میں قرآن پڑھا تانوں سرور آندا ہے حافظ صاحب قرآن پڑھا تانوں سرور آندا ہے حافظ صاحب قرآن پڑھا تانوں سرور آندا ہے قاری صاحب شاہ جی قرآن پڑھن تانوں سرور آندا ہے اپنی ایمانداری دے نال دسیا دے قرآن والا جدو خود قرآن پڑھے گا ادو کنا کو سرور آوے اسی قرآن پڑھیے تو سرور آندا ہے مزہ آندا ہے کہنے کری صاحب تھوڑا جنہ ہور کری صاحب مزہ بڑھا دے تھوڑا جنہ ہور تے اسی قرآن پڑھیے تے مزہ آندا ہے جدو قرآن والا خود قرآن پڑھدا ہوئے گا جدو قرآن والا خود قرآن پڑھدا ہوئے گا کنا دے وچ آواز پئی تے کنا وچ روئی رکھنی یاد نہیں رہی تے دل چ خیال ہے لگدا ہے او آواز جدو ابو جہل نے مینوں کہا سی اے لگدا ہے او آواز کنا وچ گل پئی او آواز پئی ہن دل کیتا دوڑ جاواں تو فیل دا دل کیتا ہن میں دوڑ جاواں ادھروں سرکار قرآن پڑھی جا رہے نہیں دل کیتا پھر قرآن سنا ہن سرکار پڑھ دے نہیں والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم قرآن سنیا دل کیتا ہو رگے ہو کہ نہ سن لواں کو لوگ سنیا دل نرم ہویا پھر ابو جہل دی گل یاد آ گئی کہ بیوی بچے چھڑنے پہ جان گے بادشاہی جاندی رانی ہے چودر جاندی رانی ہے میاں محمد شرک شیر محمد میاں محمد شرک پوری رحمت اللہ علیہ نا آپ دے شرک پور دے تاجدار دے کول نا ایک بندے نے پوچھیا حضور اے نا چودر کیڑی ہوندی ہے آپ نے فرمایا دو چودری ہوندے ایک دنیا دار دی چودر ہوندی ہے جنہاں دے کول بینک بیلنس مربے گڈیاں نوکر چاکر زمیناں ہون ایک دنیا دار دا چودری ہوندا ہے مر جاوے تو چودر مک جاندی ہے ایک سرکار دے غلام دی چودر ہوندی ہے وہ ایسی چودر ہوندی ہے اور دنیا وچ بھی رہ جاندی ہے اگر دنیا دے اتو چلا جاوے تو چودر سرکار دے غلام دی قبر وچ بھی زندہ رہندی ہوندی دل چ خیال آیا چودر جاندی رانی ہے جے میں کلمہ پڑھ لیا چودر جاندی رانی ہے جے میں کول ہو کے سن لیا حضرات گرامی ہن توجہ فرمایا جا آخری گل ہے تقریر میری ختم ہو رہی دل وچ خیال آیا دوڑ جاواں تو فائدہ دل کردا ہے میں دوڑ جاواں اکھل کہندی ہے تو فیر دوڑ جا بیوی بچے چھڑنے پہ جان گئی عشق کہندا ہے دوڑی نہ ایک واری پھر سن لے اکل کہندی ہے دوڑ جا عشق کہندا ہے ایک واری سن لے اکل کہندی ہے دوڑ جا عشق کہندا ہے ایک واری پھر سن لے تو فیل گلیاں وچ دوڑدا جا رہا عشق آکھدا ہے دوڑ کے بخا تینوں میں من جاواں گا عشق بول کے آکھدا ہے جتھے میں آ جاواں اوتھے میں کدے دوڑن نہیں دیتا حق چاہ رہی ہے ہن عشق آخدہ دوڑ کے بخا جتھے عشق آ جاوے عشق کدے دوڑن نہیں دیتا عشق سولی چڑھ جاندا ہے ایدہ بھی نہ ترجمہ کسے بابے دے کولوں کرا دے وہاں تسی سبحان اللہ بولے نہیں بڑا میٹھا رنگ پیش کرنا سی میں ایسے عشق دے بھی عاشق بول کے آخدہ بابا بلے شاہ صاحب نے قدم اٹھائی دا فرمانا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا آپ جتھے چاہوے جھکا دے وے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا عشق آنکھیں دوڑ کے بخا ان خیال آیا دوڑ جاؤں عشق کندہ نہیں دوڑنا واپس آیا عشق آنکھیں واپس آ جا تو فعل
मुड़ वापस आ गया इश्क न गलबा पा लिया क्योंकि इश्क डाडा ही होंदा इश्क ले आया सरकार अंदर जा रही तो तुफैल पिछों आवाज दे के आ रहा कमली वाले नाले नाना दा तीर मारे आई नाले मुड़ के वेखदा ही कोई नहीं सोने मुड़ के वेख लग सरकार अंदर चले के दस्तक दी सरकार बाहर आई अर्ज की कमली वाले सरकार ने फरमाया तुफैल अंदर आ जा नबी पाक नू किसने ना नहीं दसिया मेरे नबियों ने चेहरा वेख के दस देंदे ने फला बंदिया तू फला बंदा तुफैल दे नाल पहली मुलाकात तुफैल नू सरकार ने जान देता सरकार तुफैल नू नहीं जानती लेकिन दस्तक दी सरकार बाहर आई ना तो सरकार की जुबान से बेसख्त निकल गया फरमाया तुफैल अंदर आ जा इत्ते सुभान अल्लाह कहनी सी वैसे सरकार नू ना नहीं दसिया सरकार ने आप ही कहता तुफैल अंदर आ जा उन तुफैल अंदर आए सोने ओ जेड़ा कुरान पहले पढ़न दे सुना वो बड़ी मिठी जी आवाज वो एक बारी फिर नहीं सुना देंदे मेरे नबी फिर शुरू हो गया मेरे नबी रब दा कुरान पढ़ दे रही कुरान पढ़ी जा रहे तुफैल दिल मोई जा रहे तुफैल कदम में छुड़े गया सोने कलमा पढ़ा कलमा पढ़ लिया जान दा वेला आया कमली वाले हुण मैं अपने कबीले दा सरदार उन्हें पूछया दस की निशानी कलमा पढ़ लिया मेरे नबी ने इंज करके हाथ फेरे तुफैल दे चेहरे च नूर दी लाटां सरकार फरमाया तुफैल जिधरों लंघदा जावेगा लोग तेरा चेहरा वेख के आखणगे ओ देखो मुहम्मद दी निशानी पई जांदी तुफैल आख्या मैं अपने कबीले दा सरदार कलमा पढ़ लेना जाके दसा तो ना कहना निशानी बखा उन्होंने निशानी मंगनी और निशानी में दबोला सरकार फरमाया तुफैल बहुतियां निशानियां की करनियां इधर आ उन्हें मेरे नबी ने अपना नूरी नूरी हाथ इंज करके ना चेहरे दे फेरिया तुफैल दे चेहरे च नूर दियां लाटां निकलने लग पईयां जो नूर दियां लाटां निकलनियां शुरू हुई ना तो सरकार मुस्कुरा के फरमाया तुफैल तू कहना है कि निशानी बखाओ निशानी दे दियो फरमाया जा जिधरों लंघ जाएगा तो लोग तेरा चेहरा वेख के आप ही कह देंगे ओ वेखो मुहम्मद दी निशानी पई होंदी जे अब चाहे खबर मिली मेरा यार मेरा जिगरी यार मेरे कोल आवे खाना दा मैं इंतजाम करा रिहाइश दा मैं बंदोबस्त करा यार मेरा होवे मेरे नाल बुतां नूं मनण वाला होवे तो गुलामी मुहम्मद ही करे ये गल किवें हो सकदी है अच्छा ये गल मियां साहब ने दा भी तर्जमा कर छड़िया आखिरी शेर तकरीर खत्म फिर इंशाअल्लाह जिंदगी ने वफा की फिर मुलाकात होगी हुण जेड़ा तुफैल ने जवाब दिता ना उहदा तर्जमा मियां साहब ने कीता चलिए दरबार उत्ते और ऊंचा बोलो तुफैल फिर मियां साहब दी बोली च जवाब दे के आखदा ते की आखदा कच्चा रंग ए बैला लारी वाला ते चढ़दा लंदा रंदा इश्क तेरे दा रंग मुहम्मद चढ़िया फेर नीलदा आख्या जो मर्जी कर ला जिन्नियां मर्जी धमकियां ला ला जो मर्जी कर ला ना रिहाइश दे इश्क तेरे दा रंग मुहम्मद चढ़िया फेर नहीं लैंदा एक कुरान दी अजमत एक कुरान दी शान है सारी गुफ्तगू दा निचोड़े वे कि तुसी कुरान दे नाल प्यार करो जिन्ना मुहब्बत करो अज भी जिन्ना लोकां कुरान दे नाल प्यार कीता है मुहब्बत कीती है ना ते वेख लो ना दुनिया ते मकाम पाए ने उन्होंने बड़ी इज्जत पाई कुरान पढ़ो अगर दिल के उत्ते जंग लग जाए ना तो मेरे नबी ने पूछा साहबा ने कमली वालिया दिल ते भी जंग लगदे सरकार फरमाया हाँ जी दिल ते भी जंग लगदे सरकार दे कोलों अर्ज की या रसूल अल्लाह किवें उतरेगा फरमाया दो चीज़ां एक मौत नूं याद करो ते एक कुरान कसरत नाल पढ़ो एक कुरान ऐसा वे किबला कारी साहब शाह जी हजूर तुहानूं दस देने शायद कि तुहानूं गुफ्तगू सुनाई होवे एक कुरान ऐसा है बड़ी मशहूर मरूफ गल है कुरान दे नाल जिन्ने प्यार किया जिन्ने मुहब्बत की है ना
دنیا دا یار ہوئے تے قبر تک یاری مک جاندی ہے ایک قرآن ایسا ہے جڑا دنیا دے وچ بھی نال ہے قبر دے وچ بھی نال تے محشر دے میدان میں سفارش کر کے جنت دے وچ لے کے جائے گا تے جنت دے وچ بھی بندے دے نال ہے اس وجہ تو آپ بھی قرآن پڑھو اپنی اولادوں بھی قرآن پڑھاؤ اپنی بخش دا ذریعہ بناؤ اللہ دے کی دعائیں کہ جو سنیا سنایا اپنی بلند مقبول بارگاہ میں قبول منظور فرمائے وآخر دعوانا الحمدللہ رب